گاہ نیکس پناہ دے اندر درود و سلام پیش کرنے کے بعد دربار شریف دی نسبت والے ساتھی غلام یاسین نے قادری فقیر نے بڑے سونے انداز مختصر جہا وقت سانوں عقیدے دے متعلق نسبت دے حوالے دے نال اور صالحین دے قرب اللہ والے دے قرب دی برکات دسیاں سبحان اللہ کہ جدوں اسی اللہ پاک دے دوستاں دے قریب ہونے ہیں تے سانوں دی برکتاں جڑیاں نے سبحان اللہ وہ کیسی نصیب ہوندی ہیں. صرف اسے ایک گل نو کچھ کلام بھی کچھ فقیر پڑھ رہے آئے تھے کہ تو اجے میرا محبوب نہیں دٹھا سبحان اللہ اصل گل ہی بیلیو اسے گل دی ہے اسی مشتاق لفظاں نال تا بڑھنے ہیں لفظاں نال اظہار کرنے ہیں محبت دا لیکن اس میدان وچ کمر کس کے آوندے نہیں جس نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت کی طلب ہوئے تڑپ ہوئے. میرے سائیں بادشاہ آئے تھے جملہ فرما دیاں آپ فرما دیاں طلب ہوئے حضور دے دیدار دی پھر راتی پاسے مار کے آرام نال سہ جاویں یہ دا مطلب ہے تو طلب کیتی نہیں دیدار کو او دی پہچان اس تے قرب اس دی معرفت دا طالب جڑا سچا ہوئے او پھر بولو چین نال سوندا نہیں اس وقت تک جب تک محبوبہ کولوں عرض کر کے رو دھو کے ترلے کر کے سبحان اللہ مسکینہ دی صورت بنا کے جدوں تک مہربانی کروا نہ لوے اور اگر اس تو پہلے سہ جاوے کھا لوے پی لوے موجاں کر لوے یہ دا مطلب ہے انہوں تاں گیا ہی کوئی نہیں. یہ نہیں دو گلاں اہم نے جڑیاں بڑی ضروری گلاں نے طریقت دے چند ساتھی بیٹھے نے دیگر بھی اہل محبت بیٹھے نے میرے بھائی میاں محمد رحمت اللہ علیہ آج جو دے ختم شریف دی اور شریف دی محفل ہے وہ بھی چلا گیا ہے فقیر میرے حضور نالو دی نسبت آئی میرے سائیں بھی دنیا تو ظاہری تشریف لے گئے نے اساں بھی اپنے اپنے وقت دے اتے چلے جانا ہے لیکن ایک گل یاد رکھنا حضور علیہ السلام دے غلام دا جانا دنیا تو وہ ہو رہے ایک بے طلب بے تعلق بے نسبت تا چلا جانا یہ ہو رہے. جلال پوری سرکار کئی دفعہ آپ نے عرض کی ہے کیونکہ بابے دے اس شریف دی ختم شریف دی محفل میں سائیاں دی ایک گل سنا کے انشاءاللہ پھر اس کو سمجھتا گے. حضرت سید علی حیدر شاہ صاحب رحمت اللہ تعالی آپ سرکار ایک دن مسجد وچ بیٹھے ہوئے آپ دی بارگاہ ایک یوگی آ گیا تے او دے ہاتھ وچ بھی نہیں تے سرکار کو لوں آپ دے قرب وچ بیٹھ گیا تے آپ نے او دے کولوں پوچھ لیا کہ میاں تیرے ہاتھ وچ کیا ہے توجہ ہے نا فقیر تیرے ہاتھ وچ کیا ہے. یوگی نو نہیں سی پتا کہ حضور کون نے حضور دی شخصیت کیا ہے وہی بڑے بے ادبی دے لہجے نال بولیا تا ملان تسی مسیطر لوگ ہو تانوں کیڑا پتہ ہے کیڑی چیز ہے دنیا دیاں چیزاں نے تسانوں کیڑا پتہ ہے اس کا. آپ سرکار مسکرائے تے فرمایا یار کچھ نہ کچھ تھوڑے بہت دنیا سن بھی جان دی ہے. تو آپ نماز کی فارغ ہوئے تو دے قریب دوبارہ بیٹھے تھے آپ نے فرمایا میاں کتھے جان دا ارادہ ہے. اس عرض کی تھی حضور جنگ جا رہے ہیں. فرمایا ایک کم کری جنگ جیڑے دروازے تے جامی. اس عرض کی تھی حضور دین مگینا خیرات مگنا دروازے تے کھڑے ہو کے. فرمایا جدو ہن خیرات منگیں بین وگاویں جیڑے بوئے تے جائیں جیڑا بندہ اندروں نکلے تو انہوں آکھنا ہے کہ علی حیدر شاہ سلام آکھ دے علی حیدر شاہ سلام آکھ دے. جی حضور بہتر ہے رستے چاہے جدوں قریب ہوئے اپنی منزل دے دل وچ خیال آیا کہ اس مقام تے علی حیدر شاہ نو جاندا کون سی. عام جہا کوئی فقیر جٹ فقیر معلوم ہویا ہے کہ میں کئی ضلع دور آیا آپ نے کون جاندا اسی تھے لیکن وعدہ کر لیا. ایک دروازے تے آیا بین مگائی خیرات منگی. اتفاق ایسا کہ اندروں نوجوان بچی بیٹی نکلی کندروں باہر بابے نے اس کو خیر پایا جب پلٹن لگی تے ڈردے ڈردے کہنے لگا بیٹی ذرا ایک باری رک
کوئی بزرگ علی حیدر شاہ وہ سلام آکھ دے جب بچی نے گل دے کناں چ پئی تے اچانک پلٹ کے آکھ دیے کہ او علی حیدر شاہ جڑا میرے حضور دی نعتاں لکھدا میرے حضور دے قصیدے لکھدا ہے نبی پاک دا عاشق ہے حضور دا سچا غلام ہے اس وقت کہنے لگی بابا پھر انج نہ جا ذرا ایک باری رک جا جدوں رک گیا بابا بچی گھروں پلٹی تے بہت ساری نہ کپڑیاں دے اندر نہ اس نے چیزاں ولیٹیاں ہوئیاں پنڈ اس چائی ہوئی تے حضور کو لے کے آئی اس جوگی دے کول آ کے آدھی بابا میں ہور تا کچھ نہیں بن سکیا میرے کو اے کچھ چیزاں گھر پہ ہیں کوئی گڑ کوئی آٹا کوئی دانے کوئی گھر دے اندر جو موجودہ وہ چاہ کے دیتا آکھ دیے رو کے اس نبی پاک دے عاشق میں جا کے میرا بھی سلام آگیا جوگی نوں ایک گلی دے وچوں بھائیو اتنی خیرات مل گئی اتنی انہوں ساری زندگی نہ ملی رج گیا اگے جان دی لوڑ ہی نہیں پئی ایک پنڈ دی دو گلیاں چوں رج کے واپس آ گیا حضور دے ڈیرے دے قریب آیا تے دنیا سائیں دے ڈیرے ول بھجدی پئی پوچھا خیرے آکھیا علی حیدر شاہ دنیا تو پردہ کر گیا جوگی دی ڈیکر نکلی تے سائیں دے جسم منور دے قریب گیا تے جا کے تے کن مبارک تو گوشت تو کپڑا ہٹایا تے اس تو پہلے کہ جوگی بولدا سائیں بولے تے بول کے فرماندے نے جوگیا سنا سن دنیا جان دی ہے یا نہیں جان دی اس جوگی دی ڈیکر نکلی تے آدھا قبلہ من ہن پتہ لگ گیا ہے من کان للہ کان اللہ لہو جیڑا او دا ہو جاوے اے ہر شے یودی ہو جاندی ہے جیڑا اللہ دا ہو جاوے اے ہر زمین و زمان کیا ہے اور اے مال دنیا کیا ہے اور اے دنیا دار کیا نہیں جیڑا اس دا ہو جاوے ہر چیز دے قدماں چ لیا کے کھڑا کر دیندا ہے اس واسطے بھائیو جدو جوگی دی گلاں چلدیاں پیاں اتوں کوئی بندہ بولیا تے بول کے آدا جوگیا کملا ہو گیا ہے حضور دنیا تو پردہ کر گئے نے کدے نال پیا گلاں کرینا ہے جوگی آکھیا کملا میں نہیں کملے تسی ہو گئے ہو اے میاں مردے کوئی نہیں اے پردہ پوشی کر دے دے اے اج اس ولی کامل دے اس فقیر بابا میاں محمد رحمت اللہ علیہ دے اس دی محفل ہے انہاں دے ختم شریف دی محفل ہے بھائیو یاد رکھنا جس نے بزرگ دی قدر کیتی حضرت سید عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی روایت میری نظر تو گزری سائیں جگے کافر بڑھڑا پہ جاوے بابا ہائی کافر سائیں جگے پہ جاوے تے سائیں رک گئے مٹھے ہو گئے ٹور مٹھی کر لئی کسی پوچھے حضور مٹھے ہو گئے ہو فرمایا بڑھڑا پہ اگے جاندا ہے کافر ضرور ہے پر میرا دل نہیں کیتا میں بڑھڑے نوں کانڈ کر میرے بھائیو اے جڑے بزرگ لوگ ہوندے نے اج دیاں اولاداں جدو انہاں بزرگاں دی قدر نہیں کردیاں اے تواڈے کول جنت دیاں ٹکٹاں نے ٹکٹاں انہاں دے نال عشق کر لو چاہے دنیا تے ہوویں گھبراہٹ دی لوڑ نہیں جے دنیا تو وقت گئے نے ڈرو ہن بھی نہیں کداں ہی نہیں گئے تھائیں اج بھی انہاں دے قدردان بن جاؤ اج بھی انہاں نوں یاد کرن والے بن جاؤ انہاں واسطے ایصال ثواب دے اہتمام کرو زیادہ تو زیادہ پڑھ کے انہاں نوں بخشو جنہاں دے نال انہاں دی نسبت ہے وہ ایک بزرگ سن لاہور دے وعدے نے بھئی مرن تو ڈردے کیوں ہو جدوں جیندے ہونے ہاں تے اپنے ماں پیو کول ہونے ہاں جدوں جینے ہونے ہاں تے اپنے بالاں کول ہونے ہاں تے جدوں مر جانے ہاں تے اپنے ماں پیو کول ٹر جانے سبحان اللہ سبحان اللہ جدوں جیندے ہو ادوں اپنے بالاں کول ودے ہو تے جدوں ٹر جانا ہے ادوں کدے جدے بزرگ اگے چلے گئے نے ادوں انہاں کول پہنچ جانا ہے بزرگاں کول جاون تو ڈر کیڑی گل دا ہے پر گل اے انشاءاللہ کام چنگے کیتے ہوویں تے سنگ چنگیاں نال رکھیا ہوے سنگ اگر اچھیاں دے نال ہے تسی اکثر ایک علماء کولوں نکے ہوندے سن تے علماء دے سن دربار تے او خطیب خطاب کردے ہوندے سن بات سنا دے ہوندے ہاں گلی دے وچ کوئی لگیا تے کہن لگا اچھے سنگ کرے بابے نو وجد ہو گیا اسا کہ سبحان اللہ جیڑا چنگیاں دے لڑ لگا جیڑا اچھیاں دے لڑ لگا جیڑا چنگیاں دے سنگ لگ گیا او تر گیا سبحان اللہ سبحان اللہ میرے بھائیو گفتگو لمبی کرن دا خیال نہیں ہے یہ نوجوان بیٹھے نے یہ تہاڈا تے ویلا ساڈا کشتہ عشق رسالت صلی اللہ تعالی علیہ وسلم ہون دا ویلا ہے اپنے گھراں نو پاک کرو اپنی زباناں نو اپنی نگاہاں نو اپنے معاملات نو اپنی صحبت نو پاک کرو اتنی یہ عظیم بات ہے فقیر عرض کر کے جا رہا ہے جڑے دوستاں دی صحبت پا کے انسان اپنے دوست دے مذہب تے ہوندا ہے
کہ مذہب تے اپنے دوست جہدے کولوں باندھا اٹھیندا ہے ذرا ایک باری اپنے اندر کنگھی مارو کہناں نو بیلی بنایا ہوا نہیں کہناں کول باندھے ہو کہناں کول اٹھیندے ہو چھاپ او دی چڑسی جہدے کول بس ہو چنگیاں کول بہو ساڈے بزرگ فرماندے ہیں کہ جیڑا طالب درست نہ ہوندا پیا ہوے بہت سارے انہوں نے اور راز بھی دیتے ایک راز جو فرماندے ہیں جے قلعہ فتح نہ ہوئے تو دی رسد بند کر دیو رسائی بند کر دیو دے تک سودا پہنچانا بند کر دیو کب تک اندر والے اپنے آپ نو قید رکھسن جے تو راشن پانی مک گیا آخر بار جاتی مارنی پوسی اے دل دا قلعہ جے فتح کرنا ہے اے جڑیاں حرام دیاں نالیاں نے انہاں نو بند کر ایک پاسو اگر دل دا جوہڑ اے ٹویا انہوں پاک کرنا ہوئے تو چواں پاسو حرام بری نگاہ بری سماعت بری زبان بری سنگت اے گندگی تیرے قلب دے جوہڑ دے اندر اے پانی غلاظت دا کٹھا ہو رہا ہوئے ایک پاسو تو نیکیاں کریں ایک پاسے گند کٹھا کریں دل پاک نہیں ہو سکتا یہ دل نو پاک کرنا ہے تو پہلے صحبت پاک کر ایک چارے نالیاں جڑیاں گند دیاں قلب وچ ڈھاندیاں پیاں نے پہلے انہاں دا کنیکشن کٹ دے پہلے کنیکشن کٹ دے پھر دل دا ویڑا ذکر اللہ دے نال حضور دشک دے دھو کے صاف کر دے پنڈ دے گواڈ گندے جوڑ ہوندے نے پانیاں دے اگر انہوں صاف کرنا ہوئے تو پہلے مٹی سٹ دے ہو یا پہلے نالیاں گندیاں بند کر دے ہو جڑیاں گندیاں نالیاں وچ گر رہیاں نے پہلے انہاں نو بند کر تسی آکھو جی ایک گل تے سمجھ آ گئی بھائیو عبادت بھی ہوئے سب کچھ ہوئے لیکن اگر انسان دا عقیدہ ٹھیک نہ ہوئے انسان دا عقیدہ ٹھیک نہ ہوئے اج اس عاجز دی گلے ذہن وچ رکھ لینا عمل کبھی تو انہوں نفع نہیں دے سکتا قیامت تک اگر کوئی سربہ سجود روے نمازاں پڑھے سجدے دے اندر سر رکھے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رسالت دے اتے گواہی نہ دے او دی نماز قبول ہو سکتی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آخری نبی نہ مننے حضور دی خاتم النبیین ہون دے اتے ایمان نہ رکھے حضور دی ختم نبوت دا غدار ہوئے تے نمازاں پڑھے ساری رات ٹنگ تے کھلوے فقیر ہونا تا دور دی گل ہے آنکھوں مسلمان بھی نہیں ہو سکتا نمازاں پڑھے ذکر کرے اچھا اچھا جلیاں مارے نہیں ہو سکتا اگر اے نہیں ہو سکتا خالی ایک دل گل پھیر آیا عقیدے تو جدو پھر آئے عبادت نافع نہیں رہی فرض نماز پڑھے ماں باپ دا ادب کرے چھوٹے بڑے دا حیا کرے گواہ ڈی دی عزت نو عزت جانے حلال حرام دی تمیز کرے ساری رات نہ جاگے میرے پیرا فرمایا پرواہ نہیں چار تسبیح ذکر کرے عقیدہ اہل سنت و جماعت والا رکھے تو ان بار شیور دن سبق دیتا نا آپ نے فرمایا مڑ مچھا نو تیل لا کے سہ پوے پرواہ نہ کرے ہاں تے جی ساری رات مسلیاں تے کھلوے تے دوستیاں رکھے بد عقیدہ نال جیڑا سونے نبی پاک دے یاراں دا منکر ہوئے نبی پاک دی ہر نسبت دا حیا نہ کردا ہوئے کئی دفعہ فقیر نے عرض کیتا اگر کوئی شخص اپنے پیر دا مانی پیر دا ادب کردا ہے پیر دا حیا کردا ہے پیر دا احترام کردا ہے ماں باپ دا احترام کردا ہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دربار گوہربار دے اندر بہ کے حضور دی زیارتاں کرن والے نبی پاک دے صحابہ دے بارے دل وچ بغض رکھے میں تواڈے کول پوچھنا کیا سائیں مدینے دے سائیں اودے تے راضی ہو سن کئی دفعہ عرض کیتی ہے ساڈے مرشدہ کریمہ اپنے ملفوظات وچ فرمایا بھی ایک کو پیر آ تے اپنے مریدوں کول وگ گیا تے اودے مرید نے انہوں گھی والی روٹی بڑا بہترین شاندار چپڑا پراٹھا اور نال بڑا شاندار طعام وہ بھی پیش کیتا آپ اٹھے تے وہ روٹی چاہ لئی روٹی چاہ کے تے گلی دے سامنے کتا گزر رہا اس کتے نو کھوا چھوڑی وہ روٹی اس کتے نو کھوائی یا اس کے اگے رکھی
مرید نے عرض کی تھی حضور میں نے حکم کرو اور روٹیاں پیان میں تواڈے واسطے شوق نال بنائی آئی. آپ نے فرمایا وہ گل تیری ٹھیک ہے لیکن میرا دل کیتا ہے جیڑی اعلیٰ چیز ہے وہ اپنے اگو چاہ کے انہوں دیواں. فرمایا وہ کیوں؟ فرمایا اے دے رنگ دا ایک کتا ہے جیڑا میرے مرشد کریم دی گلی وچ آوندا جا. کیا بات میرے مرشد کریم دی گلی وچ آوندا جاندا ہے او دے نال دی رنگت ملی ہے. میرا دل کیتا ہے یار دی گلی دے کتے وانگو اے بھی ہے. سبحان اللہ. میرے بھائی عاشق تا اپنے مرشد دی گلی دے کتے دا اتنا احترام کریں. اس مسلمان دی غیرت کتھے چلی گئی جیڑا مدینے والا سائیں مرشد ہوئے تے نبی پاک دے غلام جڑے حضور دے صحابی نے انہاں دے اتے زبان درازی کرے. تینوں اپنے مرشد دی گلی دے کتے دا دبے تے مدینے والے سائیں دے ہاتھ تے جنہاں نے بیعت کیتی ہے نبی پاک دے صحابہ دا تو بے ادب ہے. آکھو اے ہو جائے بندے دا کدی اللہ دے کامل ولیاں نال نہ سنگ ہو سکدا ہے نہ فیض مل سکدا ہے. کیا بات کدی فیض نصیب نہیں ہو سکدا. زندہ باد فیض دی دری فیض دی دری بندے انہاں لوگاں دے اتے انہاں دے ایمان دی جڑ سڑ جاندی ہے. کیڑی چیز؟ ایمان دی جڑ. تے جڑے پودے دی جڑ سڑ جاوے سجنا مڑو دا ہرا ہونا اوکھا ہے. میرے بھائی اس واسطے صحبت پاک کر ختم تے جا شادیاں تے جا تعلق داریاں تے جا لیکن ایک گل یاد رکھی یہ تیرے باپ دے نال کو مندہ بولنا والا ہوئے تیرا دل نہیں کردا دے نال یاری تے سنگت رکھن تے. میں کوئی ڈاڈھی بات نہیں کرنا چاہتا لیکن اتنی گل یاد رکھ باپ دے معاملے چ غیرت ہے تے سید المرسلین صلی اللہ تعالی علیہ وسلم حضور دے نسبت والیاں دا تیرے چ حیا مک گیا ہے ادب ختم ہو گیا ہے. پھر لوگ آکھدے نے فیض نہیں مل رہا سینہ صاف نہیں ہو رہا. میرے مرشد کریم حضرت سائیں بادشاہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کریم دے در دولت تو سانو عقیدے دے حوالے نال جڑا دولت دا خزانہ ملیا ہے اس خزانے نو معمولی نہ جانو. اگر تہاڈی لائن ٹھیک ہے کیا لائن ٹھیک ہے تسی لائن تے ہو بد عقیدہ نہیں ہو میں تانوں یقین دیوانا اس راہ دے اتے کھڑے رہو انشاءاللہ تعالی منزل دور نہیں کسے بھی لمحے محبوب آ کے بیڑی بننے لا دے گا. لیکن اگر تیرا عقیدہ ٹھیک نہیں تیرے نظریات ٹھیک نہیں تیری وفا نبی پاک دے یاراں دے نال ٹھیک نہیں نبی پاک دے صحابہ دے نال ٹھیک نہیں اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم دا بھی اگر کوئی بے ادب بے حیائے تو یاد رکھنا او دی بیڑی بھی کدی بننے نہیں لگ سکتی. او دا رہنمائی کوئی نہیں او دا بیڑا بھی درمیان ڈول دیاں ڈب جائے گا. اس واسطے عقیدہ او رکھ. میرے سائیں بادشاہ اگلے دن ایک فقیر نے گل دسی کہ کسے پوچھا حضور صحابہ دا مقام چوکھڑا ہے یا صحابہ اہل بیت دا تے میرے مرشدان جڑے جملے فرمائے تسی بھی اپنے دل وچ لکھ لو. آپ نے بڑی جچکی جی گل کیتی کوئی جٹ بندہ آگو انہوں او دی زبان وچ گل دسی. آپ فرمایا ایک سجی ہے تے ایک کھبی ہے ایک کھبی ہے تے ایک سجی ہے ساڈی دوواں تو کنڈ کوئی نہیں. سبحان اللہ. سب نبی پاک دی ہر نسبت دا حیا جڑے اس نظریے نال حضور دے یاراں نو منن نبی پاک دے اہل بیت نو منن حضور دے گھرانے دے نال پیار کرن. میرے بھائی یہ ساری گل پیدا ادو ہوندی ہے جدو دل تے تاریکی دل دی نورانیت ختم ہو جاندی ہے. تسی دیکھ لو ابتدا جڑا بندہ نبی پاک دے کسے بھی صحابی دی بے ادبی تو شروع او دی بدبختی دی شروعات ہوئے گی نا او اتھے رکے گا نہیں. تھوڑے عرصے تو بعد او دی بدبختی بڑھ دی جائے گی او دی بدبختی بڑھ دی جائے گی اور حتیٰ کہ گل مکے کہ او دی آن والی نسلاں پوری طرح بد عقیدہ ہو جان گی. استغفر اللہ. او دی آن والی نسلاں برباد ہو جان گیاں. اس واسطے
یہ تہاڈی خوش نصیبی ہے کہ تہاڈے پیر نوں جڑا مرشد ملیا ہے غیرت مند ملیا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انشاءاللہ مرشد ملے تے غیرت مند ملے سبحان اللہ جس نو نبی پاک علیہ السلام دی ہر نسبت دا حیا ہوئے سبحان اللہ سبحان اللہ میرے پیرا دیاں صاف ستھرے رہ کرو جی سر ذکر فکر والے رہ کرو نمازاں پڑھیاں کرو تے نال ایک گل کر دیاں جی سر ماں چج والی ہوے تے دیاں تے پتر بھی صاف ستھرے ہوندے نے اے واہ واہ کیا لطافت ہے جملے چ، کیا بات دے اولاد بھی ہو ستھری ہوندی ہے جدی ماں ستھری ہوے تے صاف ہوے تو مبارک ہوے اول تو لے کے آخر تک اللہ نے جو نسبت عطا کی تھی کدائیں بھی درمیان وچ گند نہیں رکھیا ہر وہ نسبت عطا کی تھی ہر وہ مرشد عطا کیتا سبحان اللہ سبحان اللہ شجرہ طریقت پڑھ کے دیکھ لا اللہ کوئی ایسا مرشد نہیں دیتا واہ اللہ کوئی مرشد ایسا نہیں دیتا کہ جس نے نبی پاک دی کسی نسبت دا حیا نہ کیتا ہوئے سبحان اللہ مرشد ہوندا ہی ہوئے بے شک مرشد ہوندا ہی ہوئے رہبر ہوندا ہی ہوئے یار تا یار رہ گیا جنوں یار دی ہر نسبت دا حیا ہوئے میں بار بار گل اس تو کر رہا یہ سبق یاد کرنا بھائیو کتنا کہ مشکل ہے نہ میرا سونا صحبت پاک کر چنگے بیلی بنا ساڑھے بزرگ فرماندے آن کہ چنگیاں دے لڑ لگیاں میرے جھولی پھل میری جھولی پھل پے تے مندیاں دے لڑ لگیاں یہ بڑیاں جٹکیاں جی گلاں بزرگ کر دیاں سادیاں گلاں کر دیاں اگلے دن قبلہ شیخ العزیز صاحب کو گئے تو فرما رہے ہیں ساڑھے دادا پیر آئیں وہ آویں نہ تے بستی وچ بال جدوں کول بہ رہندے آن تے وڈے بھی تے بالاں نو ایک سبق پکویندے ہوندے آن آدے آن بچو ایک سبق یاد کر لو بچیاں آکھنا جی حضور آپ نے فرمانا تساں کہ نا مشن دے اوتے زندگی گزارنی ہے بالا ہن کر کھات بننے جی حضور آپ فرمانا نیک بنے آئے سبحان اللہ سبحان اللہ کی فرمانا نیک بنے آئے ہر مسلمان دی ٹیک بنے آئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آئیو اج کیا نکا کیا بڑا جڑے کسے مسلمان بھرا دی مدد کرنی تے بڑی دور دی گل ہے ٹنگا چھکتے نے مسلمان بھراواں دیاں تیرا بھلا اس وقت تک نہیں ہو سکتا جب تک تو اپنے کسی مسلمان بھائی دا بھلا نہ کرے تیرا بھلا ہونا ہی تاں ہے جی سر تو وہ دی خیر منگ اللہ تعالیٰ تینوں آپ پہ مہربانی دے اندر کرم فرما دے گا میں کئی باری گل کیتی ہے ساڈے قبلہ حضور شیخ العزیز صاحب میری انہاں نال بڑا بلکہ انہاں دی ساڈے نال شفقت ہے بڑی محبتاں نے انہاں دیاں اس دن کوئی معاملہ سی تو میں کہ حضور اس کم کرن ذرا دعا کرے آیا کم ہو ونجے میں نہ آکھن لگے تسی بھی اگو اس کم کرن دعا کرے اے بھی ہو ونجے میں کہ جن کیوں آکھیا نہیں فرمایا تسی مقصود ادلا ہو جیسی تے جیسی مقصد ادلا ہو جیسی دوے مسلمان بھرا دی زبان وچوں دعائیں کرانیاں اگے گل ہو رہی ہے اے جڑی گل ہے کہ بندے آدے نے میاں تو میرے کن دعا کر جی سر بزرگ آدھے نے اصل طریقہ دعا منگاون دا او اے نہیں عرض کیتی حضور اصل طریقہ کی ہے فرمایا تو وہ دے نال نیکی تے بھلائی اتنی کر تینوں آکھڑا نہ پوے او دا لوں لوں بولے یا اللہ اے دا بھلا کر دے سبحان اللہ اصل کم تے وے اصل دعائیں لمن دا طریقہ تے سلیقہ اے وے کہ امت محبوب صلی اللہ علیہ وسلم دا خیر خواہ بن جا انہاں لفظاں دے میں اپنی گفتگو نو سمیٹدے ہویاں دعا گواں اللہ تعالی بابا محمد مرحوم رحمت اللہ علیہ اللہ دے درجات بلند فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم